صلوات۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے صلوات۔ حجت پاک دی سلامتی واسطے صلوات۔ اپنے وارث دے بہت جلد ظہور واسطے صلوات۔ بستی دے مومنین مرحومین واسطے، بانیان مجلس دے مرحومین واسطے، بالخصوص بانی مجلس پیر صاحب دی والدہ صاحبہ واسطے ایک سورہ فاتحہ تلاوت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد۔ بے رزق رزق دے، بے اولادہ نو اولاد دے، بے ایمانہ نو ایمان دے، بے روزگارن روزگار عطا فرما، حاضری نوکری قبول فرما، حاضرین دا ٹرا قبول فرما۔ جگہ مجلس پاک اچ گزریا سارا وقت عبادت شامل۔ اس پاک ذکر دا صدقہ سارے چھوٹے بڑے گناہ معاف فرما، محبت اہل بیت عطا فرما، معرفت محمد و اہل بیت محمد عطا فرما۔ میرا اللہ غم حسین علیہ السلام عطا فرما۔ اس پاک ذکر واسطے اس بستی نو مزید آباد فرما، اور اس عظیم مجلس نو اپنے عظیم مقصد دے تحت دربار آل رسول اچ قبول و منظور فرما، وارث دا جلد ظہور فرما۔ یا رب محمد آل محمد صلی علی محمد آل محمد واجل فرجا آل محمد۔ ایک بہت سونی صلوات۔ جڑے سونے وارث ہیں ایڈی سونی صلوات پڑھ۔ انج صلوات پڑھو گناہ معاف ہوئے، اونچی آواز نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشراف الانبیاء والمرسلین۔ سوہنی صلوات۔
شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات والصلاة والسلام علی وصیہ ووزیرہ ووارث علمہ علم الاولین والآخرین علی ولید ذات صلوات والصلاة والسلام علی حسین الغریب اللہ وسلم شہید لطشان بیرد کربلا لوگو کفن کوئی نہیں ملے میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں یہ بسم اللہ کروں الذی قالا وقت ودائہ من الخیام یا وَيَوْمَ كُلْثُومٍ وَيَا سَكِينَةُ عَلَيْكُنَّا مِنِّي سَلَامٌ اللہ دے حوال بسم اللہ کریں میں بسم اللہ کریں سارے بندے رو پے ہو غریبان دا رونا بڑا ثواب میرے بزرگوں کوئی بڑا بڑا غریب زہرہ دلہ کیویں دسا الذی جسمہ عریان جیندے تن دے کپڑے لٹے گئے بسم اللہ کریں بسم اللہ کریں الذی غسلہ دمہ جند جسم دا خون اس دا غسل بڑے سارے شامل ہو الذی حرمہ اسیران فی الکوفات و شام کشمیر علیہ جدیاں بیڑی رول گئیاں کوئی میرا فالتو لفظ نہیں ایک ایک سیکنڈ دی میں گارنٹی نال کھلوتا وقت نو ضائع کرنا میں گناہ سمجھنا شروع ہو گئی غریب دی مکان
اپنی مرضی نال نہیں، اج بانی مجلس بھائی صاحب دے حکم دی تعمیل پہلا لفظ میں مصائب دا پڑھن لگا، یعنی پہلا لفظ میں مجلس دا پڑھن لگا۔ بڑے آرام نالے سننا ہے، بڑا پاک ماحول ہے، بسا کسے نوجوان دا جگر نہ پھٹ جاوے۔ میں پیا آدھا تھے زخمی جگر محمد دا، بسم اللہ کر رہا، بڑا سمجھدار مجمع، تھیا زخمی جگر محمد دا، تے بیا قتل خدیجہ تھئیے او دروازے ہیٹھ بطول جڑا بہت دیر تڑپ دی، دروازے ہیٹھ دروازے ہیٹھ دروازے ہیٹھ بطول جڑا بہت دیر تڑپ دی، حوصلہ اور دروازے ہیٹھ بطول جڑا بہت دیر تڑپ دی۔ جے حوصلے نال سنے تے میں پھر پڑھ دا، دروازے ہیٹھو میں مرا، دروازے ہیٹھ بطول جڑا بہت دیر تڑپ دی، سارے بندے شامل ہو۔ میں بلا وجہ نہیں آکھیا تو برداشت نہیں کرنا، اس واسطے پہلا وین میں آرام نال کرنا چاہنا۔ مولی صاحب ڈٹھا چپ حیدر، چپ حیدر نبیاں دے منہ چوں گل نکل بے ساختہ گئیے، آؤ خدمت پاک محمد دی عمران کو مہنگی، علمان علمان، آؤ خدمت پاک، آؤ خدمت پاک محمد دے عمران کو مہنگی، میں بسم اللہ کر توقع تو سونی پاک مکان، ایڈا سونا رونا لیو کدی بھی نہ رو، جدو رو بی بی دے دکھا نو رو۔ بابا جی آرام نال تھوانو بھی پیاکھنا بڑے آرام نال، میں ماحول ویکھ رہا، نوجوان پہ تڑپ دینے، ڈگار سیدہ لے آؤ، پورے کشمیر دا مجمع، میں سیدہ، میں بچہ بھی نہیں، میری چٹی داڑھی، میں ممبر تے سپیکر تے کھلو کے اعلان کر کے آکھریا میرا قتل معاف، جے محمد دے بعد محمد دی کلی دین و مسلمانہ مدینے دیاں گلیاں وچ نہ رویا۔ اوئے ہوئے اوئے ہوئے، علمان علمان، اے جنت نالو مہنگی ہے، اے مجلس ہے، اے جنت نالو مہنگی ہے۔ نوحے پڑھ دی آئی، سارے شیعانو نوحہ یاد، بی بی دا نوحہ صبت علیہ مسائب، تے کہویلے باب پاک دی قبر تے آکے آدھی آئی تیرا کفن بھی میلا نہیں ہویا، اور میں مک گئیاں رو رو کے
حق منگے آئے تیرے امتیاں تو میں سائلہ وانگ ہوئے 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 حق منگے آئے تے عجیب ماحول ہے آخری بندے تک توجہ فرمائی بیٹھی ہو حق منگے آئے تیرے امتیاں تو میں سائلہ وانگ کھلوگ میری سنا دیئے کیتی حاکم سناد دی بے ادبی ماتم ثواب ہے ماتم ثواب ہے ماتم ثواب ہے او میرے کولوں قصدن کھو کے انج سمجھ حسین دی مقتل وچوں میں والا یا فارغ میں پتران دیا قتلہ تے مورا لگ دیا وے کھائیا میں دیا چادرہ لٹی دیا وے کھائیا میں نوکر ہاں میں نوکری واسطے حاضر ہاں میں بسم اللہ کران جی اے ہے میری آج دی مجلس جس واسطے میں لمبا سفر کر کے جناب دی خدمت حاضر ہویا ہاتھ چاہ کے میں نے دسو سارے بندے شامل ہو مجلس اے پچھلے آنا بابا جی جڑے دور تک بیٹھے ہوئے سارے شامل ہو کران جی وین دو گلہ میں کر لیاں تیسری گل میں اونا بندیاں نال کر لگا جنہاں نو پتہ ہے جس تا نام زہرہ ہے بڑی امیر ماں دی دھیا ہے ہوئے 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 اس دی ماں نالو وڈا امیر مولی صاحب اس ویلے کوئی بندہ ہاں بولو میرے نال اتنی وضاحت اس وین دی اگے اس دی وضاحت کوئی نہیں ہون میں وین کرنا چاہنا کل مال خدیجہ کبرا دا تھی صرف اسلام تے گیا اور سرمایہ کل ابو طالب دا دین تے لگ دا ایویں گل نا ہویا کیا کشمیرہ لیا اکو دی آئی دعا ویڑے دی علمہ اویو کو کیا عوضانا دیا او دسو مردیا توڑی حسن دی مادہ کیوں ہاتھ پاسے جواب دے کس مرض نال ٹریے محمد دی دھی جواب دے کس مرض نال ٹریے حسن تے حسین دی ماں کیوں ہاتھ پاسے تے کیوں میں صدقے آواں جی یہ ہے میری آج دی ساری مجلس باجی جس واسطے میری حاضری ہوئی میں نے جناب دیا سونیاں روندیاں اکھاں دی زیارت نصیب ہو اللہ رومن والے اندے گھر آباد ہوئے رومن والے اندے نسل آباد ہوئے رومن والے اندے ویڑے وسے رومن والے اندی اولاد دی زندگی ہوئے اس پاک غم میں رومن والے دنیا دے کسے غم میں نہ رومن رومن والے اندے اپنے شہر اپنیاں بستیاں اپنیاں امام بارگاواں ہومن رومن والے اندیاں جتھوں انہوں رومن تو روکے کوئی سکیاں ویران دیاں لاشاں تو بھیڑی چپ کر کے شام تو سن دے حضور والا
पुत्रां दी लाशां ते मावां नूं किसे रोवण नहीं दिता। करबला मावां दे सामने पुत्र मारे ने ते शाम विच पुत्र दे सामने मावां मार छड़े। रोवना उस बंदे उसनों आंसू नसीब उसनों होना जिस मेरे पासे वेखना है, जिस अपनी मौज नाल बहना है उसका वक्त ज़ाया होना। मैं बार बार पे आखां ये भी मुनासिब नहीं। मेरे 40-45 साल गुजर गए इस मिंबर पाक ते नौकरी कर दिया। कश्मीर वाले अज मैं कुरान सिर ते रख के आख सकना, इस तो वड्डी केड़ी कसम होंदी। ये कुरान मेरे सिर ते, मैं कुरान सिर ते रख के पे आखना मैं सैयद भी हाँ, पाका दा छोटा जिहा मदा खान भी हाँ। जिथों तक मेरी आवाज़ पहुँच रही है, नबी दा कलमा पढ़न वाले हो मते मेरी सदा तक जनाब तक ना पहुँची होवे ते अज सुन लो, मोइयां नहीं मारियां गईयां ने रसूल दियां। सारियां दी हाय ते निकली नहीं ना। बोलो ना मेरे नाल, बोलो जवाब दियो, नहीं कत्ल होइयां मुहम्मद दियां धियां। मां नूं मदीने में रोआ रोआ के मारिया ने, धी नूं शाम दे रावां में तड़पा तड़पा के मारिया। मैं सदके होवां, तुसां बेवारिस समझ के मारियां। अख खोल ते वेख इन्हां दा वारिस आवन वाला है। होए होए तवज्जो हुज़ूर वाला, हालात ज़माना पे दसेंदे ने, वेखण वालियां नूं नज़र पे आंदा है ते मैनू इंज पे लगदा शाह जी ईमानदारी दी बात है, ये ज़ाकरी नहीं, मैनू इंज पे नज़र आंदा है मुर्तजिज़ ते ज़ीन रख ले। अब्बास नू प्यादा है बाबे अली दी जुल्फकार संभाल, मदीनियों शुरू हो जाइए ते कब्रां विच उठा उठा के पूछिए, जवाब दियो क्यों 4 घंटे खलवाई। सदियां गुजर गईयां, साड़ी गल दी तैनू समझ ना आ सकी। दीनदारा पढ़िया लिखिया, तैनू साड़ी गुजारिश की समझ नहीं आई। स्पीकर ला के सोना तेरे बहन का इंतज़ाम करके, लंगर न्याज पका के, इश्तिहार ला के 16 सदियां तो तैनू सदा दे के आखने आ जा, इन्हां बेगुनाह लाशां ते रोवन वालियां विच नाम लिखवा। अपनी हैसियत वाजे कर लै, क्लियर कर लै, तू लाशां ते रोवन वालियां विचों है या मारन वालियां विच। तवज्जो है हुजूर वाला। जेड़ा काम असी कर सकने आ वो भी साढ़े कोलों सही नहीं होया। असी कुछ भी नहीं कर सकते, आजज ते बेवसाइल लोग हाँ, लेकिन एक कलियां मिट्टी ते बह के दुआ ते मंग सकने। ये ते आख सकने ना दादी पाक दी लुट्टी चादर दा वास्ता ही क्यों देर लाई है।
جلدی آتے انہاں کول پوچھتے سہی نا کیوں در بدر پھرائیاں گئیاں علی دیاں دیاں دوستو ہر جمعے نو پیشی ویلے کربلا آندہ ہے تے خون چاپڑیاں لاشاں ویکھ دے تے قبضہ تلوار تے ہاتھ رکھ کے آدھے میرا اللہ دے اجازت نہ کل میں پوچھا کیڑے جرم چ مارے بسم اللہ کران تے جے تسی دعا منگ دے چلے بھی گئے اس زمانے تو تے تکلیف فرماؤ پڑھو کتاباں چ مل دے ایک خوبصورت سواری ایک قیمتی تلوار لے کے اپنے ہاتھ تے کوثر دا جام چاہ کے جنت چ دو فرشتے نال لے کے آپ تیری قبر تے آ کے آکسی اٹھ تو میں نو بلاندہ رہے ہیں میں آ گیا آج رل کے پوچھ لئیے نہ کمینے اکولوں بغیر چادر دے علی دی دھین 9 گھنٹے اللہ میں تھوانو میری تھواری اولاد نو 12ویں دے پاک لشکر شامل فرما ہائے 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 پوری کریم کشمیر دی میرے سامنے جھولی پھیلا کے منگنا لی دعا ہے شیعہ نوجوان تے بزرگو جھولی پھیلا کے منگنا لی دعا ہے اللہ ہر شیعہ نو آخری سانس تک مولا امیر المومنین دی ولایت تے قائم رکھے ولایت امیر المومنین نہ ذاکری چمکان واسطے ولایت امیر المومنین نہ شہرت واسطے ولایت امیر المومنین نہ کسی اقتدار واسطے شیعہ نوجوان ولایت امیر المومنین صرف نجات واسطے ولایت امیر المومنین دے بغیر میرے بزرگوں ولایت امیر المومنین دے بغیر بندہ مولا امیر المومنین دا شیعہ نہیں ہوندہ کسے اور دا ہوندہ اللہ بانیاں نے مجلس نو رنگ لاوے تو سانجیو اے ذکر پاک تھوڑی نسل نو نصیب ہوئے چل دے ہاں آزاد سفر کرنے ہاں ذاکر بھی آ جائے دا ساڑی بھی حاضری ہو جائے دی اجازت ہے سارے ہاں دی میں نوکری شروع کرا اللہ وسدے روج اے ہون تک میں جتنا پڑھیا نا کافی وقت میں پڑھ گیا اے فضولیات واسطے تے ممبر نہیں نا فالتو کہانیاں واسطے وقت نو ضائع کرن واسطے تے نہیں نا پہلے مجلس ازادہ معنی سمجھو مجلس ازادہ پہلے مطلب تے بندے نو آونا چاہیے دا نا توجہ چاہ رہا میں نیاز حسین ہون تک میں جو کچھ عرض کیتا جناب دی بارگاہ وچ میں اے آکھیا میرے بزرگوں محمد دے بعد محمد دی کلی دھی مسلمانہ دے دربار 3-4 گھنٹے کھلوتی رہی سار چاہو جی میرے نام لاؤ میں تھوڑا جا سفر کرنا چاہنا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جاوے میں جلوس ویکھے 12 ربیع الاول دے میں مسلمانہ نو کلمہ پڑھن والے نو بہت خوش ویکھیا تے پھر میں نو رسول دی دھیدہ مدینے دیاں گلیاں ویچ رونا یاد اوئے ہوئے ہوئے روتی ہے کیوں زکی صاحب روتی ہے کیوں بطول مسلمان جواب دے اوئے ہوئے ہوئے اوئے ہوئے
ایک سادہ جہا بندہ آ میرا شاگرداں وچوں ہی ہے اجے بھی وہ ایک دن میں تے او شاہ جی کلے ڈیرے تے بیٹھے تے وہ رو پیا میں کہا تنو کی ہویا ہے تے دن آئے بی بی پاک دی شہادت دے تے میں نے آکھن لگا دی ماں نے عرب دے سارے بندیاں تے ہر بندے تے بڑے احسان کیتے ہیں یہ ساری دولت لٹا دیتی ای خدیجہ الکبریٰ نے مسلمانہ تے نبی دا کلمہ پڑھن والے خدیجہ دی دولت ایسے واسطے پل دے رہے ایسے واسطے انہاں دی خدمت کر کے گئی ہے خدیجہ جو میرے تو بعد میری تھی دا کار اجاڑ چھوڑی پھر میں سوچدا رہا تیری مسلمانی نو تو کیسا احسان فراموش ہے تو کیوں روائی محمد دی دھی محمد دے بعد مدینہ دیاں گلیاں تو انہوں پتہ ہے نوجوانوں جدو امیر المومنین پاک ملکہ پاک نو غسل پہ دین دے آئے تے روایت اچھ مل رہا ہے بی بی پاک پاسے تو ہاتھ ہی لائی جاتی یہ کیویں زخم لگے رسول دی تین آؤ اس ہزار سفر اچھ میں جڑا آج آیا ہوئے بزرگاں واسطے کدی بھی نہیں میری ذاکری جڑا آج آیا ہوئے اس نے مرض کر کے جتھے جناب دی جھولی پر ہوگی میں جناب نو سلام کر لے ساں 4 گھنٹے میرے بزرگوں کوئی تھوڑا جا ٹائم نہیں ہوتا کتنے گھنٹے جی یہ فالتو گل نہیں جے کتنے گھنٹے ایک باری پھر دسو 4 گھنٹے دے بعد اگر کوئی بندہ اتنے سارے مجمع وچ میرے تے سوال کرے نا زیگم عباس یہ 3-4 گھنٹے تھوڑا جا ٹائم نہیں ہوندہ تے کی ہوندہ رہا دربار خلافت او کاغذ قلم دوات چاوے او دین دا ٹھیکیدار یا لوہے ضمیر تے لکھ لوے ہس دے رہنے صحابی تے روندی رہی زارا اللہ مان آئیو میں صدقے اللہ وسدے رہو جی اللہ وسدے رہو جی بڑا سونا پاک ماحول مجلس تھا اللہ تھوڑی نسلہ نو بھی نصیب ہو تریجے یا 4 گھنٹے دے بعد بالآخر شہزادی پاک نے کلام فرمائی حاکم دے پاسے دیکھ کے فرمایا میں نے سنجھان میں تیرے نبی دی دھیاں ایک تے سامنے تخت تے بیٹھا ہویا ہانا جیڑا ایک نال ہاں وہ پہلے نالو دوجا جلدی بول پیا جڑے ویلے شہزادی فرمایا نا میں تھوڑے نبی دی دھیاں یہ جلدی بول پیا تے آکھن لگا زہرا ہون تو مدینے دی شہزادی نہیں بس ایک سوال ہے تو اسی شرما کے رون دے اب کون بندہ ہے جڑا شرما کے رو مدینے دی شہزادی نہیں بس ایک سوالہ نے کیویں آئی ہیں باب پاک دے پاک ہتھاں دی لکھی ہوئی ایک پاک تحریر شہزادی پاک نے دربار خلافت اچ پیش کی تھی میرے پاس دیکھنا ہے او جڑا نال بیٹھا ہویا ہاں اس محمد دے لکھے ہوئے نو زبردستی رسول زادی دے ہاتھ چکھو کے محمد دے لکھے ہوئے نو ٹکڑے ٹکڑے کر کے مٹی تے گرا چھوڑیا تے سارے مذہب دے ایک بہت بڑے عالم دین فرمیندے ہوندے آئے تے شہزادی پاک دے پاسے دے کیا دے جا کے پیو دی قبر تو مان دو ہوئے نبیان دی کوئی میراث نہیں ہوندی پھر پاک سائن دا خطبہ موجود ہے ایک ایرانی ڈاکٹر ہے ڈاکٹر جعفر PhD ہے اس لکھے با تفصیل خطبہ بی بی پاک دا پاک شہزادی نے خطبہ دربار خلافت پڑھنا شروع کیتا فلاں نبی دا فلاں وارث فلاں نبی دا فلاں وارث فلاں نبی دا فلاں وارث
تے مبلغ اعظم دی میں قبر چما میرے نال آونا اس تو آسان گفتگو ہو نہیں سکتی مبلغ اعظم مولی محمد اسماعیل اللہ مقامہ فرمیندے آئے 40 یا 42 آیتاں بی بی پاک نے اپنے حق دی دلیل اچ دربار خلافت تلاوت فرمائیاں او جڑا نال بیٹھا ہویا ہاں میری پاک سین دے پاسے دیکھ کے آدھا زہرا تو بھاویں سارا قرآن پڑھ چھوڑ اساں کوئی حق دے ونے سودے تو ہو چکے تھے دستار مصطفیٰ کے زہرا تیری ردا بھی امت نے بیچ ڈالی اساں کوئی حق دیونا ہے کوئی گواہ کتنی مجبور ماں ہوئے نا تے پتران دی قسم نہیں چاہندی یہ میں کھلوتی ہوئی آئی تے برکے وچ دعا پتران دے سرہ پہ آتا ہے اللہ وسدے رو ایڈا سونا پاک ماحول اینا انکار کر دیتا کوئی تسلیم نہیں ہے گواہ گواہ دا نام آیا ہے اے میں آپ پڑھیا بابا جی اے میں آپ پڑھیا ہے اپنی گناہگار اکھاں نال پڑھیا ہے ایک نسلی خادمہ ہے دربار اچ بھی موجود ہے تے اس ویلے بھی کول آئی بیٹھی جڑے ویلے محمد دین لکھ کے پیا دیندہ ہا یعنی فدق دے گواہاں وچ بھی درج ہے نام ایمن ہے غالباً جنوبی افریقہ نال تعلق ہے نسلی خادم ہے اتلی نسل تے سویڑے دی خادم ہے گواہ دا نام آئے تڑپ کے تخت دے قریب آ کے ہاتھ دا اشارہ کر کے آدھی ہے حیا کاروئے سچی ہے بطور اللہ نسل آباد ہوئی اللہ کدی بھی نہ رو میں بسم اللہ کرا ایڈا سونا اے جنت نلو مہنگی ہے میرے مولا دی مجلس حیا کر سچی ہے بطول اس دی صداقت دی قسمہ اللہ قرآن اچ چاہندہ ہے تو گواہ پہ منگدہ ہے میرے بزرگوں میں سارا دن بزرگاں نو کوٹ کردہ رواں تاریخ دے حوالہ جات نال پڑھدہ رواں مبلغ اعظم پھر میں نو بار بار یاد آندے نے اے جڑا مولی غضنفر عباس اس دا پیو وہ پہلے سنی ہے ایک مناظرہ 3 دن مولوی امیر محمد تے بیٹھے رہے مبلغ اعظم فیصلہ نہ ہویا سبجیکٹ مناظرے دا ایو ہا جو محمد دی دھی دا حق کھویا گیا یا نہ کھویا گیا لین آئی یا نہ آئی تیسرے دن بھی جڑے والے فیصلہ کوئی نہ ہویا سارے دلائل مک گئے تے مبلغ اعظم فرمایا مولوی امیر محمدہ اے میں 3 دن مجمع نو باسڑے تینا دا وقت بھی بڑا ضائع کیتے کسے گل نو پیا ماندہ ہی نہیں ہو ایک مہربانی کرنا تیرے کول قرآن ہے تے اے سر تے رکھ کے مجمع عام میں چکواری آخ دے جو محمد دی دھی چھوٹی آئی ہے لجی پاج جی میں سنی اونا بزرگاں دی محنت بے قدری نہ کری نیاز حسین میں موجود تے نہ ہا اوتھے لیکن جی میں اکالم دین میں نو دسے ہے اے اٹھ کھلوتا اس قرآن سر تے رکھ لیا تے مبلغ اعظم دی گردن جھک گئی تے مٹی تے ہاتھ مار کے آکھن لگے دھی رسول دی ہوڑ میرے تے ناراض نہ ہو گیا میں کوشش بڑی کیتی ہے لیکن میری گل مندہ ہی نہیں میں کر رہا کیا میرے کو جتنے تھوڑے دیتے دلائل آئے میں دے چھوڑے نے اس قرآن سارت رکھ کے نا تے مولی امیر محمد تونسوی آکھیا ہو مخلوق خدا اپنے اپنے گھرانو چلے جاؤ اے سچی گل ہے محمد دی دھی سچی آئی سن دے ہو میرے نالو جناب والا کدی میں نو موقع مل سی تے میں فدق دے اے جڑا حق ہے نا اس دے حدود دربے تے بھی جناب دی نظر دوڑا ایسا لیکن او مسائب نہیں او پھر تاریخ ہے تو میں مسائب دے رنگ چ رہ کے اپنی ڈیوٹی عرض کرنا چاہنا ساڑھے علاقے دے ایک بہت بڑے عالم دین آئے مولی نظر حسین شاہ صاحب ڈنگے چاکا لے جی ابا جی منڈی باؤ دین ڈنگے چاکا لے اونا دے لفظیں اس نو اندازہ کرنے جڑے والے کلیاں باو مسلے تھے تے جب بی بی پاک دے حق دی تکلیف ہوئے
تے اس دی عزت دا پتہ ہوئے تے پھر سوچنا ہے. یہ مولی نظر حسین شاہ صاحب گل کی کیتی ہے. انہیں ایک مجلس وچ فرمایا محمد دے بعد محمد دی کلی دھی ٹر کے مسلمانہ دے دربار وچ آ جو گئی آئی. حق نہ دیں دے ایک لمبی جئی تاریخ ہی دے دیں دے زہرا کوئی اتنی دیر زندہ رہنا. میں بسم اللہ کرا جی. لو جی میں قریب ہوں, میں مجلس پاک دے قریب ہوں, اجازت ہے جی. زیدی صاحب قبلہ بسم اللہ پڑھ کے نہ چاہواں. فرمیندے آئے کھڑی کھڑوتی دے سر دے وال چٹے ہو گئے. گلاں کوئی اے جیاں کیتیاں مسلمانہ رسول دی دھی نال جو کھڑی کھڑوتی دے سر دے وال چٹے ہو گئے. ایتھوں تک ضعیف ہو گئی کہ دربار چ واپس آئیے تے مسلے تے آ کے بیٹھیے تے سکیاں دھیاں نہیں سجھاتی. کالے برکے وچوں میرے پاس دیکھی, کالے برکے وچوں میں قریب آ گیا. کالے برکے وچوں جڑے ویلے چٹے وال نظر آئے نا ملکہ شام نو, شہزادی پاک جلدی نال قریب آ کے نا میں کنڈ تے ہاتھ لا کے آدھی ہے ضعیفہ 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 پیچھے رہ گئے ہو. ضعیفہ ایتھے تے دھیاں ہو کے کدی اسی آپ نہیں بیٹھی ہے. تینوں پتہ جو نہیں ہے ساڑی ماں زہرا دا مسلح ہے. باواں ودھا کیا دیئے میں نو سجار میں خالی والائی. ماتم سونا لگتا ہے نا, چپ بیٹھا ہے, کیوں چپ بوی ہے, زندگی دا کوئی پتہ ہے. میں نو سجار میں جھڑکاں جھالائی. میں صدقے ہوا بڑا قیمتی ماحول, آواز سنجھانی ہے ملکہ شام. سامنے آ کے ماں دے پیر پکڑ کے دیئے اماں نارو کیا ہوئے جو حق نہیں ملیا. دیدہ متھا چم کے دیئے حق نو نہیں پیرون دی او شبیر کو ہیندہ. ماتم ثواب ہے میں دیکھائیا میں آج دربار وچالے او جڑا رنگ دربار دا ویکھے آئے تیری چادر بچن مارے. اللہ وسدے رو او تو رلنا ہے سوڑیاں گلیاں وچ سجاد تے با کرنا لے تیری وچ زندان دے قید لکھی زندان چپلا سالے. اللہ نسل آباد ہوئی, اللہ کبھی بھی نہ روے. میرے نال نال آونا جناب والا بسم اللہ کرا تھوڑی انتظار کھلوتا ہے. اتنی دیر میں نہیں کھلو سکتا, ایتھے ہی مقامہ لگا. آئے ہائے بی بی دی عزت دی قسم ہے میں دیر تک کھلو سکنا. بہت سونے ذاکر اپنے ٹائم اچھی وقت بڑی قیمتی چیز. اگر اس تا خیال نہ پاس نہ رکھیا گیا تے پچھتاونا پوسی. چادر دا نام آیا ہے, آئے ہائے لفظ آکھن لگا جی بڑی غیرت مند علی دی تھی. آئے کون کون بندہ میرے نال ہے. چادر دا نام آیا, میں پھر آکھنا چاہنا مولی صاحب چادر دا نام آیا ہے بڑی غیرت مند علی دی تھی. ماں دا قدم چھوڑ کے ایک قدم پیچھا ہٹ کیا دی اماں نا نا ساڑی چادر دیاں گلہ نہ کار. کہن دی جرت کوئی ساڑی چادر دے پاسے ویکھے اماں ساڑے زمانے تو شازور بھیرا. اماں تیری حالت مدینے میں اس واسطے ہوئی ہے تیرے پیو دا پتر جو کوئی نہیں.
ساڈے بھرا زمانے تو شذور اس ویلے کلثوم نو بھی گل لایا زینب نو بھی گل لا کیا دیے ہووے ماں صدقے تکلیفات او میڈیاں پردیس نہیں دھیاں 1400 میل دا پند کر سو جدہ